السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ عبد الرحمان اور آپ دیکھ رہے ہیں آر کے ایس نیوز ایچ ڈی۔ ناظرین، یہاں پر آپ کو ایک اہم خبر سے آگاہ کرتے چلیں کہ تحریک لبیک پاکستان کے مرکزی مجلس شورا کے اہم رکن اور امیر خیبر پختونخوا ڈاکٹر شفیق امینی کو گرفتار کر لیا گیا۔ پولیس کی بھاری نفری نے تحریک لبیک پاکستان کے خیبر پختونخوا کے امیر کو گرفتار کر لیا ہے۔ گرفتاری سے پہلے امیر خیبر پختونخوا شفیق امینی صاحب نے ایک آڈیو بیان جاری کیا، آپ بھی سماعت کرنا ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ ٹولو ملگرو تا دا درخواست دے چھے امتحانات او دا مشکلات او تکلیفوں نے چیدی دا دا جن حصہ دا، بیا پدے تمہارا مقدس مشن کے دا سعادت خبر دا، تاسو خپل حوصلے برقرار ساتھ خپل کار تکار ہوا ان شاء اللہ تعالیٰ، او زمونگا دا یقین دے ان شاء اللہ چدا کم اللہ کریم جل جلالہ دا غدم ابو پاک صلی اللہ علیہ وسلم دا دین دا خدمت دا پار او پدغ مشن کے کدا کم تکلیفوں نے دی دا اللہ کریم جل جلالہ دا دے تحریک تپارا مزید دو روٹ سبب او باعث جوڑائی، او ظالمان با اللہ کریم پدے من نورم ذلیل و خوار کئی۔ منگ دوبار خوش قسمت ہے خبر ادا دا چدا گرفتار ہر سچیدی دا تحفظ ناموس رسالت او تحفظ ختم نبوت دا پار دی، نو دے دا پارا چھ سمرم مونگ پد خپل جن بانے فخر کو اگر کم دے ان شاء اللہ۔ اس خبر نہ دا مشران دا تکلیفوں نہ تیر کری دی، مونگ بم تیرو وقت خیری پہ تاریخ بنے دا سے را روان دے چڑیر دو روج را روان دے، دوستان خپل چکم دے کار تک کاروائے خپل جذبے جوان ساتھ ہے، او یو بل سر چکم دے مشاورت تواری او چیز برابر ساتھ ہے ان شاء اللہ۔ دور جب اللہ پاک ختم کی لبیک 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 یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تاج دار ختم نبوت، زندہ باد زندہ باد زندہ باد۔